جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے جس طرح کہ دوستاں ویراں نوں پتہ ہونا کہ اج اسیں پہنچے آں جی اپنا ایدھر اک چک رام دوالی۔ تے تہانوں گلٹیر دا جس کہہ لو کہ تقریباً کوئی 70-80% شوق جیہڑا گلٹیر دا ایہناں پنڈاں چ کیتا جاندا۔ ایتھے نہر دے جیہڑے وی نال نال نیں نا، نہروں پار چل جاؤ یا ایدھر آ جاؤ، سارے گلٹیریاں دے شوقین آ۔ تے جے کوئی دوست ویر نے پرانی ویڈیو ویکھی ہووے، موتی 302 کتا سیگا توقیر بھائی دے کول، ٹھیک اے۔ ایہہ اوہدا ای لاسٹ جیہڑا بچہ سی نا، آخری دفعہ جیہڑی ایہناں توں فیمیل کراس ہوئی سیگی، اوہدا بچہ وا۔ اوہ توں بعد موتی 302 ایکسپائر ہو گیا سیگا۔ تے ایہہ تہانوں چیک کراؤندے، بلال کھڑا کر ذرا۔ ایہہ میل آ، ٹھیک اے۔ توقیر بھائی وی حاضر موقع موجود آ۔ تے ایہہ بلال جیہڑا نا ٹیک کیئر کر رہیا، سنبھال رہیا۔ ایدھر لے کھڑا کر ذرا ایتھے۔ بلال، کی ناں رکھیا ایہدا؟ ہیں؟ جوگی؟ میں کتے پتہ نئیں ہوندا، جونی، جونی بھائی۔ لو جی، ایہہ جوگی آ تے جوگی دی عمر کنی ہو گئی اے ایہدی؟ ایہہ 7 مہینے دا۔ کھڑا کر ذرا ایہنوں۔ باہر آواز دئیں ذرا جوگی نوں۔ جوگی۔ جوگی۔ ٹھیک اے جی، ایہہ جوگی آ تے 7 مہینے ہو گئے۔ کنی عمر ہوئی بھلا؟ 7 مہینے۔ جوگی۔ کی کردے آ، لڑان واسطے رکھیا بلال؟ نئیں، شوق۔ ایہنوں پھڑ کے رکھیں، پر نئیں پیا، پیندا تے نئیں گا؟ نئیں پیندا۔ کی پتہ ہوندا، غصے والا کتا یار تہاڈا۔ ایہنوں پھڑ کے رکھ، لاگوں کر ذرا۔ کاہدے واسطے رکھیا جی؟ شوق لئی رکھیا ویسے۔ ہیں؟ شوق۔ نئیں، شوق لڑان دا وا؟ نئیں نئیں، راکھی لئی، مجھاں ڈنگراں۔ ڈنگراں ڈنگراں راکھی رُکھی رکھیا؟ ہاں جی۔ تے کداں دی راکھی رُکھی کردا اے؟ بہت۔ ایہہ واقعی موتی دا بچہ وا کہ تسیں رلا تا فیمس کتا کر کے؟ موتی دا بچہ۔ بھائی ہوناں نے آپ رکھیا سی پہلے، فیر میں لے آیا ہن۔ کنی عمر دا پالیا جی؟ ایہہ میں کوئی 2 کو مہینے دا لے آیا سیگا۔ 2 کو مہینے دا سیگا؟ ہاں جی۔ اچھا، ایدھر کڈھ، کڈھ ذرا۔ جوگی، ایہہ توں لڑائیں گا کہ نئیں لڑائیں گا ایہنوں؟ اک واری لڑایا میں۔ ہیں؟ ویسے ایہدے بھرا نے لڑایا۔ ایہدے بھرا نے لڑایا ایسے عمر دے نال؟ اوہ ہاں جی، ایہدے نال دا ای اوہ۔ سکے بھرا لڑا تے توں۔ کیسا لڑیا فیر ایہہ؟ ایہہ اوہ بھج پیا اے۔ ہیں؟ اوہ بھج پیا۔ نئیں، ایہہ وی تاں بھجدا ای اے، سارے کتے بھجدے ہوندے آ۔ نئیں، ایہنے ماریا تے بھجیا۔ اچھا، لڑائی چ بھج گیا۔ اچھا، باقی بابا جی توقیر بھائی کول پچھدے آں ذرا نا کہ واقعی موتی دا بچہ اے کہ فیمس کر کے۔ میں کہیا توقیر بھائی نوں بلاؤ، اسیں تصدیق کرنی کتے دی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ توقیر بھائی، واقعی موتی دا بچہ کہ مشہور کر کے ایہناں نے موتی دا ناں رکھ دتا اے؟ نئیں بھائی نا، اوریجنل اے۔ اوریجنل تے سانوں وی نظر آ رہیا کہ اوریجنل آ۔ نئیں، اوریجنل اے نا، کتی گھر ای سوائی سیگی اپنے، گلٹیر سی کھڑے کناں وچ۔ اچھا جی۔ تے باقی موتی دا تہانوں پتہ، اوہدے کن ڈھلے سیگے۔ تے اس بنا تے ایہدے کن کٹ دتے سی اسیں پچھلی سائیڈ توں نا تھوڑے جیہے، ایسے کر کے ڈھلے جیہے رکھے نیں۔ ہاں، اوہ بولیاں ورگے جیہڑے نیں۔ ہاں جی۔ تے ایہدے چہرے تے کی ہویا سیگا ایہدے فیر؟ چہرہ سر ایہدے نا، ایہدی ماں نے نا ایہنوں کر دتا سیگا حملہ ایہدے اتے۔ چک چک مار دتا سیگا؟ ہاں جی۔ اچھا۔ بچہ ای سی اودوں۔ تے اوہنے ایہدے مار دتے سیگے۔ واہوا سارا نا زخم ہو گئے سی منہ تے، فیر اک ناس ایہدی بند ہو گئی۔ اوہ فیر یونیورسٹی لے گئے، اوتھے آپریشن وغیرہ کروایا، لیکن نا اوہ نئیں سیٹ بیٹھا اے۔ لیکن ایہہ اے کہ ہن اللہ چاہے نا صحیح ہو گیا، جتھے وی ہیگا صحیح اے۔ لڑایا اگے اک دن تے صحیح لڑیا اے۔ اجے کچھ نئیں، بچہ ہیگا، کوئی 6 کو مہینے ایج ہوئی اے اجے ایہدی۔ ایہہ توقیر بھائی، اس توں علاوہ اپنا ایہہ ہن جس طرح چہرے نوں اگے فائٹ شائٹ کر سکدا اے کہ صرف اپنا ایہہ رکھوالی دے حد تک رہ گیا، بریڈنگ دے حد تک؟ نئیں، فائٹ کرے گا سر، اسیں کرائی اک دن ایہناں کولوں۔ اچھا، لڑیا وا صحیح، چک چک صحیح پاؤندا آ؟ صحیح پاؤندا۔ یعنی مسئلہ کوئی نئیں ہیگا۔ ہاں جی۔ تے باقی ایہہ کہ نالے تہانوں پتہ ہیگا کہ ایہدا ماں پیو چنگا وا، تسیں گانہہ توں بریڈ وی لے سکدے او۔ بالکل جی بالکل، ایسے کر کے تے رکھیا، چلو۔ ایہہ ایس ٹائم ہائٹ کر کے پوری اے کہ چکے گا قد ہلے ہور؟ کر جائے گا قد، امید تے ہے کہ 2 کو انچ تے ہور کرے گا۔ کنا ہو گیا ہن اندازاً ہن قد؟ ہن ایہدا میرے خیال اے کہ 22 کو انچ تے ہو گیا ہن۔ 22 کو انچ، 24-25 انچ کر جائے گا یعنی؟ انشاءاللہ امید تے ہے۔ تے تہاڈے مقصد کاغذاں چ کنا کو دا ہونا چاہیدا نارمل جیہڑا تسیں شوق کردے آ؟ ساڈے تے ایتھے چلدا سر 24، 25.5۔ اچھا۔ 24.5، 25 ایتھے۔ جیہڑا تہاڈا پسندیدہ شوق اے، اینی ہائٹ ہونی چاہیدی اے۔ ہاں جی، ہن گھر ہے جانور اک، تہانوں دکھاؤندے آں اوہ وی۔ اوہدی کنی ہائٹ اے؟ ہائٹ 25 انچ اے ہائٹ اوہدی۔ 25 انچ، یعنی تہاڈے جوڑ جوڑ وی سوکھے لبھ جاندے آ۔ ہاں جی، اوہدے واسطے فیر دیکھنا نئیں پیندا کتا کسے دا کیڈا ہیگا، کیڈا نئیں۔ صحیح اے۔ عام ایتھے ساڈے نا ایس ایریے دے وچ نا جیہڑے کتے لوکاں نے رکھے آ، ہاں ہاں۔ اوہ اتنے کو ای آ، 24-25۔ یعنی فیر جوڑ جاڑ وی صحیح لبھ جاندا وا لڑان لڑاؤن واسطے وی۔ ہاں جی، بالکل۔ جوگی، ایدھر آ۔ تے باقی ٹھیک اے منڈے کول، ہن تسیں نہ لڑاؤ، اوہنے شوق نوں رکھیا ہیگا، ایویں زخمی کرا دیو گے، مڑ کے سامنا بڑا اوکھا ہوؤگا اوہنوں۔ بولدا نئیں بلال، صحیح اے نا؟ آہو، ایویں لڑان گے، زخمی کران گے فیر۔ ایہناں نے مینوں کدے نئیں کہیا لڑا۔ صحیح گل اے نا، نہ لڑاویں، میں تے تینوں مشورہ دیاں گا، نہ لڑاویں آرام نال۔ توں چج دی کتی لے آ تے بچے بُچے لے، ٹھیک اے؟ کیوں تے صحیح اے نا توقیر بھائی؟ تے بچے بُچے لے چل۔ ہجے تاں ڈاکٹر صاحب آپ بچہ اے تے بچے کی کرنے لے کے؟ کوئی گل نئیں، جوان ہو ای جانا اوہنے، دسو۔ اچھا، اچھا۔ آہو، اج توں سوچے گا تے تاں ای اے نا۔ ہاں، ایہہ تے گل ہے۔ ہاں، سوچے گا تاں اللہ خیر کرے گا۔ تے ٹھیک اے دوستو، تہانوں تقیر بھائی دا اک ہور میل چیک کراؤندے آں جناب، تے فیر ایس نال اپنے ویر نوں اجازت دیو۔ ملدے آں نویں ویڈیو نال فیر، اللہ حافظ۔